آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تمام موحدین اور مسلمین، السلام علیکم ورحمۃ اللہ. اصل بیان تو میرے تو بعد ہونا ہے، اور اس اج دے پروگرام دا مقصد یہ ہے کہ اپنے علاقے وچ درس قرآن دا سلسلہ شروع کیتا جاوے، کیونکہ جس قدر کفر اور شرک اپنے زور نال چل رہا ہے، اس باطل دا سوائے کتاب اللہ دے مقابلہ نہیں کیتا جا سکتا. اللہ دا یہ عام قانون ہے کہ جس بندے نے اللہ دی کتاب دی خدمت کیتی ہے، تبلیغ کیتی ہے، اس دی نصرت کیتی ہے، اللہ نے اس دی دنیا و آخرت نصرت بھی کیتی ہے اور عزت دا ترہ بھی بلند کیتا ہے. تاریخ گواہ ہے کہ کتاب اللہ دی تبلیغ کرن والے اور مخلوق دی کتاباں دی تبلیغ کرن والیاں دی عزت، روب اور اثر دے اندر زمین آسمان تو زیادہ فرق ہے. اور قرآن اس بات تے بھی شاہد ہے کہ کتاب اللہ نو منن والے اور کتاب اللہ دے منکر دے عمل وچ بھی زمین آسمان تو زیادہ فرق ہے. اللہ دی کتاب نو تسلیم کرنا اور پھر اس تے عمل نہ کرنا، اس دی اتنی نحوست ہے، اتنی شیطان دی نحوست بھی نہیں. کتاب اللہ نو تسلیم کرنا اور پھر اس تے عمل کرن دی اتنی برکت ہے کہ اتنی 7 زمیناں نہیں سما سکدیاں جتنی اللہ دی طرفوں برکت نازل ہوندی ہے. اساں چونکہ توحید نو منن والے ہیں، اور پھر منن والے ہی نہیں بلکہ توحید دی اشاعت کرن والے ہیں، تو توحید دی اشاعت کرن والے دا عمل 16 آنے سچا ہونا چاہیے. اللہ دے نبی اکرم آکھو صلی اللہ علیہ وسلم نے کسے فرد دے ذمے بھی توحید دی تبلیغ نہیں لائی جس دا عمل 16 آنے سچا نہ ہوئے. کیونکہ بدنام بندے دے ذمے پیغام لاونا بھی پیغام نو بدنام کرنے والی گل ہے.
خود نبی پاک نے صلی اللہ علیہ وسلم نے کائنات دا توحیدی بھی سب تو بڑا ہے، کائنات دا مبلغ بھی سب تو بڑا ہے، اور کائنات دا با عمل بھی سب تو بڑا ہے۔ اس واسطے اللہ دے نام منن والے اور اللہ دے نام بلند کرن والے اپنے عمل درست کرو۔ عقیدہ اپنا ٹھیک ہوئے تو دوے دا بھی درست کرنا چاہیے، اور سب تو پہلے اپنا عمل درست کرنا چاہیے۔ با عمل بندہ 2 منٹ بھی اپنی تبلیغ کر دے تو اللہ بڑا اثر رکھتا ہے۔ اور توحید دا سب تو بڑا عمل ہے کہ اللہ دے دربار 5 وقت حاضری دے بڑا۔ بحمد اللہ بہت عرصے تو اللہ دا قرآن بیان ہو رہا ہے، اور اللہ دے قرآن دا بیان کرنے والے کدے کوئی کتمان بھی نہیں کیتا، سچا مسئلہ ڈنکے دی چوٹ تے بیان کر دے۔ لیکن جماعتی ترقی اور مشن دی ترقی ہے جڑی سب تو بڑی رکاوٹ ہے، وہ نہ تبلیغ دا فقدان ہے، نہ واعظ دا فقدان ہے، نہ دروس دا فقدان ہے، وہ ہے جماعت دے افراد دا بے عمل ہونا۔ اج اگر میں اور تساں اپنے عمل بہتری لے آئیے تو اس تو کم دروس نال بھی زیادہ کم ہو سکتا ہے۔ گل میری ٹھیک ہے کہ نہیں؟ بولو۔ سا لگتا ہے تو نیندر آئی بیٹھی ہے، گل دی سمجھ نہیں آ رہی۔ سب تو بڑے توحیدی بھی صحابہ کرام، اور سب تو بڑے نمازی بھی صحابہ کرام، سب تو بڑے سچے بھی صحابہ کرام، اور سب تو بڑے دیانتدار بھی صحابہ کرام۔ یقیناً وہ بندہ جھوٹا ہے کہ جس دے دل چ ایمان ہوئے کہ ہر وقت مینوں اللہ ویکھ رہے ہے اور پھر وہ نماز نہ پڑھے، وہ اپنے دعوے جھوٹا ہے۔ فتویٰ اس تے نہیں لے دے ایسا، لیکن اس دے دعوے تے شک ہے کہ جس نو رب ویکھ بھی رہے ہوئے، بڑے جگرے والا بندہ ہے کہ وہ اپنا عمل ترک کر دے۔ تساں تو ماشاءاللہ سارے نمازی بیٹھے ہو، اور یہ کام تواڈے تے فرض ہی کوئی نہیں جڑا سنن آئے بیٹھے ہو۔ اللہ سارے توفیق عطا فرماوے۔ فرمایا مومن جڑا ہوندا نا، مومن او علم قرآن اور اللہ دی توحید سنن دا ایڈا لالچی آکھو چاہ، یا اس دے دل وچ ایڈا اللہ پیاس رکھدا ہے کہ او دی موت تا آ سکدی ہے، مگر توحید و سنت دے واز سنن کولو باز نہیں آ سکدا۔ اس واسطے تساں ویدے ہو سو اکثر مقامات تے تانوں ہکو جے ساتھی نظر آندے ہو سن۔ او دی وجہ یہ نہیں ہوندی کہ صرف ہوندے اوے کو جن، بلکہ انہاں دے دل وچ سب تو زیادہ پیاس ہوندی ہے۔ اللہ ساریاں دا عمل آونا بہنا سننا قبول فرماوے۔ ساڈی جماعت دا مشن ہے کہ لوگاں نو لا الہ الا اللہ دی سمجھ آ جائے۔ آدھن نا پاکستان کا مطلب کیا؟ بولو، لا الہ الا اللہ۔ بڑا بڑا جملہ ہے، دل جدن تسلی دی ضرورت ہوئے تو اللہ دے پیغمبر لا الہ الا اللہ پڑھ دیں۔ یہ صرف اسلام وچ داخل ہوندی باقی یا نکاح دے موقع تے پڑھن دا جملہ نہیں، اینو اپنا زیور بناؤ۔ جس لئے کوئی تکلیف، گھبراہٹ، مصیبت، پریشانی سامنے آوے تو کیا کہو؟ لا الہ الا اللہ۔ جتھے کوئی مایوسی پھیلاویں لگے، جتھے کوئی شرک پھیلاویں لگے، جتھے ویکھو ایمان کمزور ہوندا پہ، اتھے ڈھیر زور دیتا کرو لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ تے لا الہ الا اللہ کا مطلب کیا؟ اس لئے پریشانی شروع ہو گئی ہے۔ ٹھیک ہے، پاکستان دا مطلب ہی لا الہ الا اللہ، صرف پاکستان دا نہیں بلکہ اللہ دا قرآن پڑھو تو اللہ دا قرآن دا 14 طبق کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ دا مطلب کیا؟
لا الہ الا اللہ پڑھے اور اللہ تے امید نہ رکھے، لا الہ الا اللہ پڑھے تے دھاگے تے امید رکھے، لا الہ الا اللہ پڑھے تے نماز نہ پڑھے، لا الہ الا اللہ پڑھے اور غیر کو عزت دا طالب ہوئے، لا الہ الا اللہ پڑھے تے بدعت کر کے مخلوق کو عزت دیاں بھیکا منگدا ودو ہوئے، وقت اس دے لا الہ الا اللہ پڑھن تے نہ پڑھن دے چ فرق کوئی نہیں۔ لا الہ الا اللہ پڑھن والا تا وہ ہوندا ہے 313 بھی ہوئے تے سامنے عالمی طاقت بھی ہوئے تو دن سانو کوئی نفع نقصان نہیں دے والا مگر الا اللہ۔ کون ہے بولو؟ اساں توحید نو منن والے ہیں اور اساں توحید نو بیان کرن والے ہیں اور اساں توحید دی اشاعت دے خادم ہیں اور اساں انشاءاللہ ساری زندگی توحید دی اشاعت کیتی رکھی، آکھو نا، یہ صرف سنی رکھی ہے؟ بولو، جڑے اشاعت دی تبلیغ توحید دی تبلیغ کیتی رکھی نو ہاتھ کھڑا کریں، کرے سو؟ سارے نہیں کر سکتے، سارے بندے ہی مولوی بن جائیں تے کنک کہیں گڈنی ہے۔ سارے توحید دی تبلیغ جے کر سکو تو کرو، نہیں تو اگلے نو توحید دے مبلغ تک لے کے آؤ۔ ہر بندہ ڈاکٹر نہیں ہوتا، ہاں یہ ہے کہ اگلا یہ آکھ سکتا ہے فلانا ڈاکٹر بڑا چنگا ہے یار، اس ڈاکٹر کو لے کے آؤ، وہ ڈاکٹر جانے تے مریض جانے۔ اور اساں جڑی لوگاں دا علاج کرنے آئے وہ جادو ٹونے تے تویزہ نال نہیں بلکہ اللہ دا قرآن پڑھ کے دم کرنے آئے۔ اور جی میں تھوڑے منہ مرجھائے بیٹھے جی میں معلوم ہوتا ہے بلڈ دی کمی ہے، انشاءاللہ جلے تساں قرآن سن کے ورنا تھوڑے چہرے دوتے نور ہی ہونا تے انج معلوم ہو سن انار دی طرح رتے لال ہوئے ودے، یہ قرآن دے دم دی برکت ہونی ہے۔ اللہ اکبر۔ فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ اللہ دا قرآن اور اللہ دے قرآن نو پھیلاون والے نیک لوگ اور اللہ دے طرفو نبوت رسالت دا پیغام لے کے آن والے اللہ دے نبی تے رسول دا سب تو بڑا مشن ہوندا ہے کہ لوگاں نو اور کئی شاید سمجھ آوے تے بھاوے نہ آوے مگر لا الہ الا اللہ دی سمجھ ضرور آوے۔ پیغمبر دا مشن، پیغمبر دی پہلی تقریر، پیغمبر دا آواز، پیغمبر دی محنت، پیغمبر دا مقصود، پیغمبر دی نبوت دا عنوان، پیغمبر دی رسالت دا عنوان، پیغمبر دی کتاب دا عنوان، پیغمبر دی للکار دا معنی تے مطلب ہوندا ہے کہ بھاویں کئی شاید سمجھ آوے تے بھاویں نہ آوے مگر لا الہ الا اللہ دی سمجھ ضرور آونے تے لا الہ الا اللہ جملہ توحید دا ہے، ادھے اندر شرک دا شیبہ بھی کوئی نہیں، ادھے دو حصے میں ایک دے اندر اللہ دی بڑھائی دا، اللہ دی بڑھائی اور دی وڈیائی دا ادھے وڈے ہون دا دعویٰ ہے تے دوئے جملے دے اندر مخلوق دے الہ تے مشکل کشا ہون دی تردید تے نفی موجود ہے، یعنی اپنی زبان دے اندر لا الہ الا اللہ دا معنی ہے کہ اللہ دی بڑائی بیان کرو تے مخلوق دی عاجزی تے کمزوری بیان کرو، اسے دنا توحید بھی ہے تے اسے دنا لا الہ الا اللہ بھی ہے، اسے دنا رسالت دا
مقصود تے نبوت دا اصل منشا تے مرکز تے محور تے تبلیغ دا مقصد تے مقصود ہے ایہو مقصد ہے اللہ دی بڑائی بیان کرنی ہے تے مخلوق دی عاجزی تے کمزوری تے بے بسی دا بیان ہونا ہے وقت مخلوق کوئی چوئی زیادہ تر نیک لوگاں دی پوجا کیتی ویندی ہے انہاں لے نیک لوگاں وچوں سب تو زیادہ نبیاں دی عبادت سورو پکار کیتی ویندی ہے اللہ دے قرآن دے 3 سپاریاں دا مقصود ہی ہوئے جو اللہ دی بڑائی بیان کرو تے اللہ دے نیک بندیاں دی عاجزی دا بیان کرو انہاں دا اللہ دے دربار دے اندر بے بسی دا بیان کرو انہاں دا اللہ دے دربار دے اندر کمزوریاں دا بیان کرو اس واسطے اللہ دا قرآن کدائیں پیغمبر دے رومن دا ذکر کریندا ہے کدائیں پیغمبر دے گڑ گڑاون دا ذکر کریندا ہے کدائیں پیغمبر دی دعاواں دا ذکر کریندا ہے کدائیں پیغمبر دے سجدیاں دا ذکر کریندا ہے کدائیں پیغمبر دے اولاد منگن دا ذکر کریندا ہے کدائیں پیغمبر دے سفید والا دا تذکر ہوندا ہے کدائیں پیغمبر دی ہڈیاں تے کمزوریاں دا اظہار ہوندا ہے اے بے بسی تے کمزوریاں تے عاجزیاں اللہ دا قرآن تاں بیان کریندا ہے تاکہ لوگاں نوں پتہ لگے اللہ دے نیک بندے اللہ دے دربار وچ عاجز ہوندے نے اور عاجزیاں کولو کمزوریاں کولو ایہو جیاں چیزاں کولو جے کوئی پاکے تا لا الہ الا اللہ مشرک اس گل نوں توہین سمجھدا ہے احانت سمجھدا ہے او تھے ویکھو جی فلاں دی کمزوری بیان پئی ہوندی ہے تے اللہ دے نبی نو توحید سمجھدے نے جو یونس علیہ السلام دی عاجزی دا ذکر کیتا جاوے زکریا علیہ السلام دی عاجزی دا ذکر کیتا جاوے بی بی مریم دی عاجزی دا ذکر کیتا جاوے حضرت ابراہیم علیہ السلام دی عاجزی دا ذکر کیتا جاوے اللہ دے پیغمبراں دی عاجزی دا اظہار عاجزی دی کیفیت عاجزی دے مواقع عاجزی دے واقعات عاجزی دے قصص بیان کیتے جاون ویکھو اے تے اللہ دا پیغمبر مگر پتر دی جدائی دے اندر رو رو کے اپنی اکھی دا نور بھی کھڑائی بیٹھا ویکھو اے تے اللہ دا پیغمبر مگر اپنی چھری دے تلے اپنے بچے نو ذبح کرن واسطے تیار ہویا کھڑا ویکھو اے تے اللہ دا نبی مگر اپنے سکے بچے نو ہی نہیں پیا بچا سکدا اور اپنی اکھاں دے اچھل کنان نو بڑدا ویکھ کے گوارا نہیں کر سکدا اللہ پیغمبراں دی عاجزی تا اظہار کریندا ہے تاکہ پتہ لگ ونجے جداں ایڈے اونچے درجے والے ایڈے وڈے مقام والے بھی میرے دربار وچ عاجزیاں کریندے نے تے بھلا تواڈے پیر تے فقیر مشکل کشا تے حاجت روا کیویں ہو سکدے نے اللہ کریم نے پہلے دن تو ہی عنوان پیغمبر دے ذمہ لایا ہے تاں فرمایا اے میرا مدثر پیغمبر یا جے کوئی اپنا صدیا محب بن کے تے آکھیا یا محمد مگر اللہ کریم فرماندا ہے جے محمد دا ادب اساں وی نہ کریے تے کہہ کرنا ہے اس واسطے میرا سونا تینوں تیرا نام لے کے میں نہیں سدیندا بلکہ تیرے کمالات تے تیرے اوصاف دے تذکرے کر کے سدینا تے میں نہ یا اے میرا پیغمبر محمد مصطفیٰ آکھو صلی اللہ علیہ وسلم آکھو نا صلی اللہ علیہ وسلم درود شریف پڑھیا کرو اور شوق نال پڑھیا کرو بڑے فائدے نے دے بہت بے شمار فائدے تسا گیڑی نہیں سکتے جتنے دے فائدے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر اپنے رب دی بڑائی بیان کرو آکھو اللہ اکبر ایک واری بھی نہیں آکھنا دو واری بھی نہیں آکھنا ترائے واری بھی نہیں آکھنا چار واری بھی نہیں آکھنا چار واری پہلو آکھنا ہے تے دو واری آخر تے آکھنا ہے تے ود آخر
تے موڑا کھڑا لا الہ الا اللہ، اللہ اکبر، کوئی عالم الغیب نہیں، اللہ اکبر، کوئی حاضر ناظر نہیں، اللہ اکبر، کوئی متصرف الامور کوئی نہیں، اللہ اکبر، کوئی غیبانہ سر و پکار سننے والا کوئی نہیں، اے بار بار اللہ اکبر تا کھڑا ہے تاکہ لوگاں دے دلاں دے اندر پتہ چل جاوے کہ اس کائنات دی طاقتور ترین ذات اللہ دی ہے، ساری کائنات دی ملکیت اسے کول ہے، ساری کائنات دی قدرت دے کول ہے، ساری کائنات دا انتظام دے کول ہے، ساری کائنات دا تصرف دے کول ہے، کہنو دکھ دے وے تے ہو دے وے، سکھ دے وے تے ہو دے وے، کہنو اولاد دے وے تے ہو دے وے، تے دے کے لائے لوے تے او لوے، تے جے دے کے جھولی وچوں جدا کر دے وے تاوی او دے کولو پوچھن والا کوئی نہیں۔ توحید دے دو جزن ایک چ اللہ دے نیک بندے دی عاجزی دا اظہار کرنا ہے۔ ویکھو کربلا دے میدان وچ نبی دا خاندان اپنیاں بگڑیاں نہ بنا سکیا، ویکھو بدر دے میدان وچ محمد مصطفیٰ نے اپنے گھٹنے اللہ دے دربار وچ ٹیک دیتے، ویکھو ابراہیم علیہ السلام آپ بھی روندا کھلوتا ہے مگر اپنے بابے نو ہدایت ایمان نصیب نہیں کرا سکیا، ویکھو محمد رسول اللہ اپنے چاچے دے دروازے کولو رو کے ہٹ کے آ گیا مگر وما کان لنفس ان تؤمن الا باذن اللہ۔ اللہ دے انبیاء دی عاجزی بیان کرنا، انہاں دا اللہ دے دربار وچ رونا بیان کرنا، گڑ گڑاونا بیان کرنا تے اللہ دی طاقت تے قدرت دا بیان کرنا، اے توحید ایک ہے بولو۔ اسو کھول کے آنے اللہ تو علاوہ کوئی مشکل کشا، بولو اللہ تو علاوہ کوئی حاجت روا، اللہ تو علاوہ کوئی نظر و نیاز دے لائق، دبے لفظ نہیں آندے جو وہ سب کچھ کرنا والا ہے، کوئی اور کچھ کرنا والا کوئی نہیں۔ 1500 سال بھی گزر ونجن تاوی توحید دبے لفظ چوئے، ایہو جئی توحید دا کہنو فائدہ کوئی نہیں۔ اللہ دے قرآن دے مطابق بیان کر، ویکھو اللہ دے نیک نبی بھی ہیں مگر اللہ دے دربار وچ عاجز ہیں، کمزور ہیں، منگتے ہیں تے دیون والا ایک اللہ دی ذات ہے۔ عاجزی پیغمبرہ دی، پیغمبر سمجھدا ہے توحید ہے مگر پیغمبر دا دشمن آتا ہو تسا بابے دے منکر ہو گئے ہو، ایک کے کیتا ہی نہیں، فلاں کے کیتا ہی نہیں، اور اللہ دا قرآن کیا ہے سبحان اللہ۔ پیغمبر دا رومنا بیان کرنا پیغمبر دی عاجزی ہے کہ نہیں؟ بولو کوئی سمجھے تو سمجھے۔ اگلا اہل بیت نو روا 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 کے پیسے لائے ویندا لوگاں توحید دی سمجھ نہیں آندی، حالانکہ نیک بندہ روے تو کیسا ثابت ہوندی ہے؟ بولو توحید۔ اللہ دا نیک بندہ روندا ہوئے نا جڑا بے وس ہوئے، یا وس والا روندا ہے جیڑی بے بسی دا اظہار ہے رونا، اور اگر کدائی اللہ دا پیغمبر یا اللہ دے نیک پیغمبر دا خاندان روندا پیا ہے تو اس دی ایک ایک آنسو کولو اللہ دی توحید ثابت ہوندی پئی ہے۔ اللہ اکبر۔ اللہ کریم فرماتے ہیں وَذَكَرِيَّا إِذْ نَادَى رَبَّهُ رَبِّ لَا تَذَرْنِي فَرْدًا وَأَنْتَ خَيْرُ الْوَارِثِينَ۔ اللہ دا پیغمبر زکریا علیہ السلام اے اللہ دے دربار دے اندر دعا پہ منگ دے، تو صحیح دعا منگ دے ہو کوئی نہ منگی کرو، کیوں منگ دے ہو؟ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا، ایڈی جلدی منگ دے معلوم ہوتا ریل گڈی تے چڑھنا نے۔ دعا کیفیت دا نا ہے، لفظاں دا نا نہیں۔ بعض اوقات لفظ بندے دے اپنے ہوندے تے دعا قبول ہو ویندی ہے، کیفیت دل دی چنگی ہوندی ہے۔ بعض اوقات بندہ لفظ اللہ دے نبی دے پڑھے ہوئے تے دسے ہوئے منگدا کھلوتا ہوندا مگر دل دی کیفیت کوئی نہیں ہوندی، اللہ دعا نہیں قبول کریندا۔
دعا کیفیت دا نہ ہے، لفظ تے بدل دے رہے ہوئے دے کدے کسے حال تے کدے، لیکن دل وچ کیفیت ہوئے کہ کہیں دے در تو منگدا پیا تے اس دے در تو منگدا پیا، جائے اپنے دشمن نوں اپنے در تو خالی جھولی نہیں بھیجیا، بھلا اپنے سجنا نوں کیویں بھیجدا ہے؟ اللہ اکبر۔ اللہ کریم فرماتے ہیں قُلِ ادْعُوا الَّذِينَ زَعَمْتُم مِّن دُونِهِ فَلَا يَمْلِكُونَ كَشْفَ الضُّرِّ عَنكُمْ وَلَا تَحْوِيلًا أُولَٰئِكَ الَّذِينَ يَدْعُونَ يَبْتَغُونَ إِلَىٰ رَبِّهِمُ الْوَسِيلَةَ أَيُّهُمْ أَقْرَبُ وَيَرْجُونَ رَحْمَتَهُ وَيَخَافُونَ عَذَابَهُ إِنَّ عَذَابَ رَبِّكَ كَانَ مَحْذُورًا۔ اللہ کریم فرماتا ہے جنہاں نو اے کھلے سدیندے ہیں جو ساڈے دکھ دور کر دے سن، جنہاں نو اے کھلے سدیندے جو سانو اولاد دے دے سن، جنہاں نو اے کھلے سدیندے جو ساڈے دستگیر بنوئی سن، جنہاں نو اے کھلے سدیندے جو ساڈیاں بگڑی ہوئی حل کر دے سن۔ اللہ کریم فرماتا ہے نہیں فلا یملکون کشف الضر عنکم ولا تحویلا، انہاں نو میں نبوت بھی دتی ہے، انہاں نو میں رسالت بھی دتی ہے، انہاں نو میں اپنا قرب بھی دیتا ہے، انہاں نو میں حسن بھی دیتا ہے، جمال بھی دیتا ہے، علم بھی دیتا ہے، فہم بھی دیتا ہے، تقوی بھی دیتا ہے، حکمت بھی دیتی ہے، دانائی بھی دیتی ہے، مگر دکھاں نو ٹالن والی طاقت میں کائی نہیں دیتی۔ اس واسطے میں خود اللہ پیانا فلا یملکون کشف الضر عنکم ولا تحویلا، او تواڈے دکھاں نو نہیں ٹال سکدے، جڑے اپنے دکھاں نو روندے کھلوتے ہون تواڈے دکھ کدوں ٹال سکدے نے؟ او جڑے اپنے پتر دے چھٹ جاون تے جدائیاں دتے اپنے اکھوں تے آنسو نال تاری کھلوتے ہون اور اپنی اکھاں نو بے نور کیتے کھلوتے ہون، بولیا تیری کدے سن سکدے نے تے تیریاں کدے دعاواں پوریاں کر سکدے نے؟ اللہ کریم فرماندا ہے تے نال اگلی انہاں دی عاجزی دا اظہار ہے، اولئک الذین یدعون یبتغون الی ربہم الوسیلہ، جنہاں نو تو حاجت روا سمجھ کے سدیندا کھلا ہے، او خود میرے دربار وچ وسیلہ تلاش کر رہے ہیں۔ نہیں سمجھ آئی تو نو جنہاں دے وسیلے تو میرے دربار وچ دینا ہے، جو میریاں پوریوں ویسا او میرے دربار وچ آ وسیلے تلاش کرے دے کھلے۔ مینوں سمجھ نہیں آندی، کدے تے آدھن اللہ دے نیک بندیاں نو اللہ اختیار دے دیتے، اساں تے سدیندے جو ہکے رو ہے نا، چلو کئی نو دیتے سو، کتنے دیتے سو یہ تے دس دیو، اولاد دیون دا اختیار کئی نو دیتا سو، اچھا دیاں صدیے تے ولیاں نو صدیے تے راتی صدیے نبی یہ تے دس دیو نا، عراق والے کئی نو سدنا تے پاکستان والے وڑ تے کر دیو نا، کم از کم کوئی سانو دسو تو صحیح کئی نو سدنا ہے، شوگر دی بیماری ہے کئی نو سدنا ہے، کینسر دی بیماری ہے کئی نو سدنا ہے، پوتر نہ ملدا پیو دسنا تو چاہیے نا، جو وکھرے مشکل کشا تے ساڈا تو ہویا نا ہکو، اساں تو ہکے نو سدنا ہے۔ اچھا مڑ اے بھی دسو کئی نو سدنا ہے تے اے دسو جڑا وسیلے والا تہاڈا عقیدہ ہے اے کدڑ استعمال کرنا ہے؟ وسیلے دا تو مانا دیوڑ والا کون ہے؟ تے انہاں دا وسیلہ دیونا ہے، یعنی آئے اللہ پوتر دے پنجا تنہ دے وسیلے نال، چلو اے وسیلے والا عقیدہ ہو گیا۔ تے جڑا اے سدینا ڈائریکٹ یا علی مدد یا عبد القادر جیلانی اے کیڑا وسیلہ ہے؟ آج تائیں اپنے عقیدے دا ہی کوئی نہیں پتا، کدے کداں ہی تے کدے سانو تو پتہ نہ ساڑیاں سننے والا کون ہے۔ کہہ لے انہاں دے کول پوچھیا ہے صحیح بھئی دسو یار سردیاں چ کئی نو سدنا ہے، گرمیاں چ کئی نو سدنا ہے، خزاں چ کئی نو سدنا ہے؟ دسو ڈھیر سارے جو ہوئے نا، 1,24,000 تو اللہ دے نبی ہوئے، بھلا انہاں نو نہ سدے سو،
اور پھر اولیاء، سبحان اللہ کتنے، پھر نبی دا خاندان، پھر صحابہ دا خاندان، پھر اولیاء دا خاندان، پھر محدثین مفسرین اور شہداء کتنے جناب تیرے کو گیڑی نہ سگین۔ اے دس کئی نو سدنا ہے تے کئی نو نہیں سدنا، تے کس ویلے سدنا ہے تے کس ویلے نہیں سدنا، تے کس کس دی ضرورت ویلے کس نو سدنا۔ اللہ فرماندا چھوڑ انہاں دے کول جواب کوئی نہیں، میں انا ادعونی استجب لکم، سدے ہی مینوں کر تے تیریاں قبول کرنے والا ہی صرف اللہ اللہ۔ نعرہ تکبیر، گل دی سمجھ آئیے؟ درس دا معنی ہوندا سبق، تے قرآن دا سبق توحید ہے، قرآن دا سبق تے اے تساں کہے کلو پوچھنا ضرور ہے بھائی جان، تھوڑے جو اتنے مشکل امام بری، داتا، بابا فرید، سلطان باہو، اولیاء، انبیاء، اہل بیت، کس نو کس وقت سدنا ہے تے کس ضرورت واسطے سدنا ہے، اور پھر انہاں نو ڈائریکٹ سدنا ہے یا وسیلہ دیونا ہے؟ کوئی جواب کوئی نہیں، کیونکہ عقیدہ ہی قرآن دے خلاف ہے۔ سچا عقیدہ لہو دعوت الحق، تیری ہر پکار نو سن والا کون ہے؟ بولو عاجزی اللہ دے انبیاء دی، اولئک الذین یدعون یبتغون الی ربہم الوسیلہ، اتے آپ وسیلہ تلاش کریں دے ودے ہوندے اللہ دے نبی وی، اللہ دے ولی وی، اللہ دے نیک بندے وی وسیلہ۔ تے وسیلہ کیڑی چیز ہے؟ وسیلہ عربی دا لفظ ہے، عربی دا اے لفظ دا معنی ویکھنا پمسی جو وسیلہ کیڑی چیز ہے؟ ہر عمل جس دے ذریعے بندہ اللہ دے قریب ہو جاوے، او وسیلہ ہے۔ نماز وسیلہ ہے، روزہ وسیلہ ہے، حج وسیلہ ہے، درود شریف وسیلہ ہے، تلاوت وسیلہ ہے، ذکر وسیلہ ہے، استغفار وسیلہ ہے، مسجد آونا وسیلہ ہے، اللہ دی عبادت کرنا وسیلہ ہے۔ اللہ کریم فرماتا ہے جنہاں نو تو حاجت روا سمجھ کے سدینا ہے، او خود میرے دربار دے اندر وسیلہ تلاش کر رہے ہیں۔ کون؟ اللہ دی رحمت دے نیڑے، تے نال اگلی گل ہی نے انہاں دی عاجزی دا کمال ہی نے، یا خافونا میرے کول ڈردے بھی رہ ویندے نے، انہاں نو پتہ ہے اللہ دی نافرمانی کر دتی تے اللہ دی پکڑ ہو گئی بڑی سختی نے، اس واسطے میری بڑائی بیان کرنی آکھنی اللہ اکبر، اللہ اکبر۔ نماز وچ یہ دو چیزیں کدائیں اللہ دی بڑائی بیان ہو رہی، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم۔ پہلے اس دے اندر اللہ دی بڑائی بیان ہوئی تے عاجزیاں کہن لگے اہدنا اللہ ہی ہو توحید اللہ راہ سانو بھی کھا کے چلا کے اسے دوتے موت دے وے دے کلو ہلن تے پھرکن نہ دے وے، اے اوہرائی صراط الذین انعمت علیہم، تیرے نبی بھی توحیدی، تیرے ولی بھی توحیدی، تیرے پیر بھی توحیدی، تیرے درد فقیر بھی توحیدی، تیرے پیغمبر دے منن والے بھی توحیدی، تیرے پیغمبر دے خاندان والے بھی توحیدی۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ تے پھر اللہ دیاں بڑائیاں سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک۔ پھر نبی دی سنت تے آ کے رکوع کر لیندا ہے، پیغمبر دی عاجزی دا اظہار کریندا ہے، جویں اللہ دا پیغمبر تیرے ہی در تے جھکدا رہیا ہے، میں بھی مردا تے مر سکنا مگر تیرے پیغمبر دی سنت دا مخالف نہیں ہو سکدا، میں بھی انہی عاجزیاں دا اظہار کرے ساں جویں علی حیدر قرار کریندا رہیا ہے۔ ساڈے کولو نیک لوگاں دے طریقے نہیں چھوڑ سکیندے، وکھانا اللہ دے پیغمبر یا اللہ دے اولیاء، اللہ دے در تو علاوہ
کسے دے در تے جھکے ہون نہیں ہو سکدا وہ اپنیاں عاجزیاں اپنیاں کمزوریاں دا اظہار کریں دن تے ایک در تے کریں دن ہن سارے واقعات پڑھ لوے قرآن دے کداں ہی بھی کھیا ہے ہر کوئی کہیں تھے در تے عاجزی کر رہے ہیں اللہ فرماتا انہم کانوا یدعوننا اے مینوں سدے دیا سارے اللہ دے نبی تے وکانوا لنا خاشعین ڈردے میرے کولوں رہ ویندے آن سبحان اللہ دعا مقصو کہ کوئی نہ کہیں تھے کول تے دعا کیفیت دا نہ ہے کہ شادا لفظ بدل دے رہے بعض اوقات بندہ دعا اے نہیں کریندا کہ اللہ دی رحمت نو کھچ لیندا ہے عاجزی زیادہ ہوندی اے نہیں کر کے جو ہاتھ بیٹھا ہے مڑ اتھو بس یہ عاجزی دا اظہار ہے عاجزی دا اظہار تا ایک دے اپنے دل دے قریب ہتھاں نو کر اتو متھا جھکا کے تے این آنکھ جو میریاں اللہ نال ڈائریکٹ گلاں ہوندیاں پئیاں میں گلاں پیا کرینا تے او رب سندا پیا ہے اس کیفیت نال منگنا تیرا کام ہے تے دیونا محمد رب دا کام ہے ایک واقعہ سن لو مڑا اذان دی وقت توجہ ہے تھکے تو نہیں بیٹھے بیان تا سلیشہ تو بعد شروع ہونا ہے تو سو سننا کہ کوئی نہ سبحان اللہ اللہ دے نبی اکرم کو صلی اللہ علیہ وسلم دے سر مبارک نو غسل دے دی کھلوتی حضرت عائشہ صدیقہ کو رضی اللہ عنہا اللہ دے نبی علیہ السلام نے اپنا سر مبارک دیتو ہے حضرت عائشہ صدیقہ دے ہتھاں دے اندر تے او غسل پیاں دے دی نبی علیہ السلام نو جڑے ویلے غسل دے دی کھلیاں ایک مائی آ کے آکھن لگی عائشہ صدیقہ مینوں اللہ دے نبی نال کوئی کام تے کوئی گل کرنا ہے نبی علیہ السلام نے جڑے ویلے ڈٹھا او کھولا مائی نو اللہ دے نبی علیہ السلام نے فرمایا مائی تو ٹھہرو جے تیرے ہاتھ ہی چل دے رہے میرے سر تے پانی تو سٹیندی رہی تے میری زلفاں دے اندر اپنی انگلیاں پھریندی رہ گئی تے میں دی گل سن نہیں سکنا اتنے شعور وچ میں دی گل نہیں سن سکدا تے کیڑے کمال والا ہے جو ہر کہندی وکھری وکھری سن وی لیندا ہے تے قبول وی کر لیندا ہے اے مائی ٹھہرون تیری اس حرکت وچ میں اپنی مریدنی دیاں گلاں نہیں سن سکنیاں حضرت عائشہ صدیقہ مومنہ دی ماں الگ ہو کے کھلو رہی ہے مائی خولا کھن لگی اللہ دے نبی پاک جی تساں جان دیو میرا گھر والا تھوڑا جہا غصہ کر ویندا ہے گل گل تو تے میرے نال وی غصے دے عالم وچ ایہو جہے لفظ بول دتے سو جڑا تہاڈی چلدی ہوئی شریعت وچ میرے واسطے طلاق دا موجب بن گیا ہے میں تہاڈے در تے تاں آئی تاکہ کوئی تساں میرا حال کڈ دیو سبحان اللہ حولو آکھو نا سبحان اللہ مطلب مسجد دی اکدھا تے لکھی گیا تو مٹامڑا کہیں اللہ اکبر اللہ دے نبی علیہ السلام نے فرمایا بول جڑے جی انجن گل ہے فرمایا گل تیری ٹھیک ہے مگر تیرا حل ہی ہوئے جو تیری شوہر نال جدائی ہو گئی ہے تے میں محمد وی اللہ دے قانوناں نو تبدیل نہیں کر سکدا کیڑے جگرے نال ون کے مولویوں کو فتوی لینا ہے وت ایک مسجد تے مدرسے وچ تیرے خلاف آوے تے دوے پاسے ٹر ویندونا ہے ول دوے چتریے پاسے ٹر وینا ہے تو شریعت معلوم کرن کوئی نہیں ویندوندا اپنی مرضی دے مطابق فتوی لوڑ ویندونا ہے تے جس مسجد تے جس مولا نو تیرے مطابق فیصلے دین لگ ونجنو تینوں بڑا چنگا لگدا ہے ایتھے کائنات دا امام تے امام الرشد پیا تھا اے مائی تو ول جا تے ہٹ جا مگر میں اللہ دے قانوناں نو تبدیل نہیں کر سکدا او نال اشارہ کرن دی اور رحمت للعالمین پیغمبر
مختار کول کون ہے؟ بولو ہر شاید اختیار رکھن والا حالے تک بھی اس مینو اپنے اختیار حسن دتس جمال دتس کمال دتس ختم نبوت دتس مگر اپنی ملکیت اپنے کول رکھی سو میں بھی عاجز تھے تو بھی اچھا اللہ دے نبی بار بار اصرار کر دیے اللہ فرماتا ہے قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما جنہوں گھر وسامنے اوڑین کر کے بھی نبی دے در تے آکے منتہ تے ترلے کریں لیاں جو میرا گھر وسونے مینوں کہے دوے بوہے تے نہ ونجنا پوے اللہ دے نبی پاک انہوں لوٹا دیں دل مگر وہ بار بار گل کر دیئے اللہ دے نبی پاک فرمایا مائی جتنی دیر بھی کھلوتی رہ سے میرا فتوہ وہ ہوئے جو تو دوتے حلال نہیں ہو سکتی جڑے ویلے گل سنی سو حضرت عائشہ صدیقہ بھی سفارش کر دیئے جو تھا کم ہونے مگر کائنات امام محمد رسول اللہ دے حلال و حرام بھی نہیں کر سکتا اللہ دے کیتے ہوئے حرام و حلال دا فتوہ بھی نہیں دے سکتا جڑے ویلے مایوس ہو کے ہٹ گئی ہے جو شریعت جو کوئی میرے بارے ہی ہو جائے تدبیر نہیں نکل دی یہ نکل دی ہوں دی تے آمنہ دلال سب تو پہلا میرے حق دے اندر فیصلہ کر دینا جڑے ویلے ہٹ گئی ہے ہٹ کے اس ویلے اپنی بچیاں دے بھی ہاتھ جوڑ لے سو تے اپنے ہاتھ بھی جوڑ لے سو اس ویلے آنکھیں لگی جے اے تبدیل نہیں کر سکتے اے عاجز ہیں اوتے طاقتور سبحان اللہ اینی نہیں سواکھیا میں دعا تا سکھاؤ چاہ نا وقت گلہ رب نال کرنی انتے وقت اپنے دل نال کرنی ہے سبحان اللہ اتھے آنکھیں لگی اللہ سیاں انما اشکو بسی الیکا اللہ سیاں حال تا میرا ویدھا کھلوتا ہے تیرے کلو میرا کوئی حال چھپے تا کوئی نہیں میری کمزوریاں نوتے ویدھا کھلوتا ہے مگر میں تینو تیری طاقتوریاں دل متوجہ پئی کرے نیا میں تے کمزور ہاں تو تے کمزور کوئی نہیں میں تے عاجز ہاں تو تے عاجز کوئی نہیں اللہ سیاں میں اپنی ضعف قوت دے جناب شکوے تیرے دربار پئی کرے نیا مینوں نویں گھر دا شوق کوئی نہیں تے مینوں نویں شادی تے نکاح دی لوڑ بھی کوئی نہیں مگر میں انا میری دو بچیاں دا ساتھ ہے یہ کدائیں رول ونجے تے کدائیں بترے پیو دیاں سختیاں دے تلے آ گئیاں تے مت جیندی مر ویسا اللہ کریم نے جڑے ویلے اس مائی دی دعا نو سنیا ہے فوراً جبریل علیہ السلام کو بھیجیا ہے حال محمد پاک دے سر مبارک دا غسل بھی پورا کوئی نہیں ہویا عائشہ صدیقہ انہیں اپنی پیاری انگلیاں نال محمد محبوب دے سر مبارک دے زلفانوں غسل خلیدیں دیئے تے کہ دی قسمت تے فخر تے عزت تے جناب شہرت والی مائی ہے جو محمد دے کئی سنگی تے یار محمد دے ایک ایک پسینے واسطے بھی ودے ہوں دے آنجو کدے سانو مل ونجے مگر اے ہوئے جڑی شب و روز محمد رسول اللہ دے نال گزرے دیئے اے بستر وچھان دیئے تے سمن والا محمد ہوندہ ہے اے پانی لائے کے آن دیئے تے پیمن والا محمد رسول ہوندہ ہے اے آٹا گنہیں دیئے تے والا روٹیاں پکا کے دیں دیئے تے کھامن والا محمد رسول ہوندہ ہے تے باغوں کا تے لکمہ توڑ کے محمد رسول اللہ دیں دیئے تے گلاس پانی دا یا پیالہ پانی دا محمد رسول اللہ دیں دیئے تے اللہ دے نبی پاک فرما دینا ہو سکتا ہے کل کوئی آون والا تیرا گستاخ ہو ونجے ہو سکتا ہے کل آون والا کوئی تیرا منکر ہو ونجے جیڑا تیرا منکر ہوئے او محمد بھی منکر ہوئے اینی کر پانی تے تو پئی مینوں دینی ہے جو پہلے میں پیوا مگر میں محمد دی محبت آدھی ہے پہلے عائشہ پیوے تے ول محمد پیوے حضرت عائشہ صدیقہ محمد پاک دی محبت اسرار تے پیالے نو مولا کے جویں کوئی اپنے شیخ تے اپنے پیر دے دل دی تسلی واسطے ایک دو گھٹ پی لیندا ہے حضرت عائشہ صدیقہ پیالے نو مولا کے
قدر کہیں پوچھنی ہوئے تے اللہ دے دربار جو پوچھے جو وکیلی یا رب حضرت عائشہ صدیقہ نبی علیہ السلام دے سر مبارک نو غسل پہیا دے دیا تاج نبی پاک فرمایا اے خولا مائی تیریاں درخواستاں اللہ دے دربار وچ پہنچ بھی گئی ہیں تے قبول بھی ہو گئی ہیں اللہ فرماتا سمع اللہ لمن حمیدہ کھڑوا لیا ایک قد سمع اللہ بھی مان لیا کر تیرے کو پوچھی وے جو وڈے دربار تے 400 کلومیٹر سفر کر کے کیوں گیا ہے تے تو گوانا میں اتھے کوئی اتھے کلو تے منگ نہیں گیا بلکہ میں انہوں ایہا درخواست کرنے گیا جو جناب علی میری درخواست اللہ دے دربار پہنچا دیو اے خولا مائی دو یقیدہ ویکھ لائے وکھری کھلو کہ اللہ دے دربار چگلنا پہ کریں دیئے تے اللہ نو اینی گل پہ کریں دیئے اللہ سائیاں میں تیرے در تے آ گئیاں میں کمزور بھی ہاں تے میں عاجز بھی ہاں میں ضرورت مند بھی ہاں تے میں لوڑ بھی ہے میں حاجت مند بھی ہاں تے مشکل چوی آئی کھلوتی ہاں تے میرا ایمان ہے مشکل ٹالن والا تو ہے کہ میرا کام چکر میری حاجت روائی چکر میری مشکل تے یا وقت مینو او بوا وکھا جتھو میرا کام ہو ویندو ہوئے گل لفظہ دیئے نا جی میں بال پیو نو منا لیندے نا ادو سجے ہو کھبے ہو تے اگے تے پیچھے تے جی آکھے میں نے 5 روپے دے تو آدھا میرے کول کوئی نہیں تے جو حال چگتے تو انہوں نہ ہی ہوئے تے گواڑیوں کو لی مانگ کے دے بڑے پم دے اللہ دے دربار دعا کی تھی کرو آجزی نال دل دی کیفیت نال آنکھو اللہ ساتھ لائے کے جانا تیرے کولو تے لینی کوئی عام جنت نہیں جنت الفردوس لینی ہے جی میں نبی علیہ السلام فرمایا جدہ اللہ کو مگیا کرو تا اللہ دے فضل نال مگیا کرو اے نہیں جو سکی تے رکھی دے چا اللہ میں نو ایج دے جو ایج کہنو نہ دے وے جی میں اللہ دا پیغمبر دا پیار رب غفر لی و حبلی ملک اللہ ینبغی لأحد من بعدی انکا انت الوحاب اللہ بادشاہی ہو جائی دے جو میتھو پہلو ہی کہنو نہ دیتی ہوئی تو میتھو بعد ہی کہن نہ دیتی ہوئے تے آدھا پہ سلیمان علیہ السلام تو وہابیں تے میں وہابیاں تے وہابی تیرے در تو علاوہ تک ہے اور در تے منگ دے کوئی نہیں ساڑھا وہاب تو ہے دیوڑ اللہ تو ہے منگڑ اللہ اسا ہے اللہ فرماندہ وقت میں انج دیتا نہ کدے پہلے نو انج دیتا تے نہ کدے بعد والے انج دیتا والحمدللہ رب العالمین نماز پڑھو صبح بیان